او دی ملائکون اللہ تپوس کی دارستو فیصلہ چکم را رضی آئیبان گواہان گرزی. رب تپوس کی کیف وجدتم عبادی اغزما بندگان چر چامل نامی لکلو دی پارما تاسو لے گلی وی سنگ تاسو مندل ایسا کول. دا ملائک جواب کی ہوئی اتیناہم وهم یصلون وترکناہم وهم یصلون. الہ العالمین چس وقت منکلو بیام پہ عبادت کی مشغولو اور سوچ اس منگ رات دن بیام پہ عبادت کی مشغولو. سہار چکلت لون بیام مزکاو چی اس مازگر رات لون بیام مزکاو. دا اس قسمتی دا یو انسان چی عمل نامی کی دقسیو لکلشی اور دا مز تمام عباداتوں کے محتم بشان عبادت تے. زوے مسلم چاول خو عقیدہ دا کنا اور بیاد عقیدی اجرا چکی گی نو پا مز سرا دا مز حقیقت کی دا عقیدی اجرا دا. اور چکل انسان دی مقام تو رسی گی چی دا مز حقیقت اجرا دا عقیدی دا نبیاو پی دا حدیث واضح شی چی بین الکفر والاسلام ترک الصلاة. بیاو دی حدیث کو مقصد پوش چی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے چی دا اسلام اور دا کفر پا میز کے چکم جدائی راوستن کے دے نو مزدے زکا چی دا مزد اجرا کئی دا آغا قیدی دا توحید چی دا غید درس تمام انبیاء پیش کرو. دا مز حقیقت کے اجرا دا آغا قیدی چی دا غید توضیح دے پارا دا غید تفصیل دے پارا دا غید بیان دے پارا لوی کتابنا اسمانی اور صحف اسمانی اللہ را لے گلو. دا مز خدای اجرا دا کنا ہاگا عقیدہ دا توحید والا. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم چکلا دا اسلام صورت پر شکل دا امارت پیش گئی. التم فرمائے بنی الاسلام علی خمس. دا اسلام امارت پر پینزو اصول باندے جوڑ دے. پینزو سیزہ دی اور اول بنیادی سے شہادت اللہ الہ الا اللہ. دا بنیاد دیکھنا دا اسلام دا امارت بنیاد شہادت اللہ الہ الا اللہ. اول شہادت تے اول گواہی دا اول دزر آواز دے زکچ دا شہادت چی دے نو دزر نراو چتیگی. دا زبان خو صرف داغی نو کر دے اصل فیصلہ خو اغم مرکز کی چاغذر دے. اور دغ وجدا چی قرآن کریم فرمائے چا شہادت پڑھ کر وَمَن يَكْتُمْهَا فَإِنَّهُ آسِمٌ قَلْبُهُ چا گوئی پٹکرانو دائز گناہگار دے. دا طول خبر دے ضرور کنا. اور بالمقام کے رب العزت فرمائے وَمَن يُعَزِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ. اور چچازما حکمنا تسلیم کر دا دزر پاکیزگی دا شہادت پٹ کر نظر گندا شہادت صحیح پیش کر نظر صفا. دا خو شہادت دے کنا دزر آواز دے دزر اعلان دے بل لہجی کے اظہار ما فی الضمیر دے کچھ کم یو راز دا انسان پزر کی خفی پروت دے کم یو خبر دا انسان پزر کی پٹ دا داغی بیان کئی نو زبان کئی. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے شہادت اللہ الہ الا اللہ. اول چیت تعمیر شروع کئے دا رب العزت توحیدنا بنیاد بسید اللہ توحید میں. بعض نمبر گری کا نا پوچھی
او دا مسئلہ دی توحید رستو پیش کول پکار دی، اول ماحول جوڑل پکار دی، او بھئی جانا ماحول جوڑی گی نو داللہ پا توحید باندے چرت داللہ توحید نہیں بیان شوے ماحول جوڑے دے شی چری دیشی جوڑے دے، ماحول با جوڑی گی نو توحید سر با جوڑی گی۔ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم مکی زندگی کے ماحول جوڑا انہوں پا توحید باندے، ناگا سوا کنا مسخرسو فرض شو، زکاة رسو فرض شو، روجہ رسو فرض شو، حج رسو فرض شو، ابتدا کی چی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم پکم کار باندی چی زیاد محنت کرو اگا کلمہ توحید وا آسوا اگا دا رب العزت توحید خبرا، اگا دا اللہ دا یوالی خبرا، اگا دا لا الہ الا اللہ دا دی خبرا وکرا۔ اللہ پاک فرمائے دیغت انشاءاللہ رازم، اللہ پاک فرمائے والعصر، اور انسان شاہد دے ستاپ و تاوان باندی، ستاپ و نقصان باندی ماضی گر ذکر دادیر محتم بشان وقت، اور یا طول زمان شاہد کئی ربتا باندی والعصر ان الانسان لفی خسر، پورا زمانہ پا دی خبر شاہد دا کہ انسان پا نقصان کرے۔ اللہ اکبر۔ بعض مفسرین فرمائی والعصر ان الانسان لفی خسر اے لفی خطر، او بھئی انسان پا خطروں کے بندے، خطرہ کرے لے پا خطرہ دا، یقیناً انسان پا خطرہ کے دے، انسان پا خسران کے دے، انسان پا نقصان کے دے۔ الہ العالمین تا دا انسان پا شہادت باندے، دا انسان پا خسران باندے تا گواہ پیش کا، اے اللہ صدا سے علاج مشتدے چی دی خسران نمنگراو باسی، صدا سے علاج و خیاچ دے تاوان نوزو، اللہ جی دا سے علاج و خیاچ دے خطروں نہ بچو۔ اللہ پاک فرمائے سلور علاج دی، علاج دے نسخے سلور دی، اور ہر یو نسخہ باپ